بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، میں محمد نمان قیوم، تسی دیکھ دے پئے ہو گندھارا ہنکو ٹی وی۔ اج دی تازہ خبراں، حکومت نے حج پالیسی 2019 دا اعلان کر دیتا وے، جس دے بعد حج درخواستاں 25 فروری سی 6 مارچ تک وصول کیتی جا سن۔ حج پالیسی دے تحت اس سال 184,210 پاکستانی فریضے حج ادا کر سن۔ جنوبی ریجن وسے حج اخراجات بغیر قربانی دے 426,975 روپے، شمالی ریجن وسے اخراجات بغیر قربانی دے 436,975 روپے ہو سن۔ حج پالیسی دی سرکاری سکیم دے تحت 107,000 لوگ حج ادا کر سن۔ وزیر خزانہ اسد عمر نے کیا وے کہ آئی ایم ایف نال معاہدے دے کول آ گیا تے ضرورت اس گل دی ہے کہ اس معاہدے نوں آخری بنائیاں۔ پشور چیمبر آف کامرس اپنے خطاب وزیر خزانہ اسد عمر نے دعویٰ کیتا وے کہ آئی ایم ایف تے پاکستان دے اعداد و شمار دے فرق وچ کمی آئی ہے، آئی ایم ایف نے اپنی پوزیشن بدل لیتی ہے، انہاں نال اچھا معاہدہ ہو سی تے ضرورت اس گل دی ہے کہ اس معاہدے نوں آخری بنائیاں۔ مہنگائی چ اضافے دی شرح 5 سال دی بلند ترین سطح تے پہنچ گئی ہے۔ ادارے شماریات دی رپورٹ دے مطابق فروری دے پہلے ہفتے دے دوران مارکیٹ وچ ٹماٹر، آلو، پیاز، چینی، گوشت تے گندم سمیت 12 اشیاء دی قیمت وچ 25.5% تک اضافہ ریکارڈ کیتا گیا ہے۔ واضح رہے کہ مڈل کلاس وسے مہنگائی دی اوسط شرح 13.5% سے بھی زیادہ ہو گئی ہے۔ 2 سال دی انتھک محنت دے بعد کرسچن کمیونٹی نال تعلق رکھنے والے بینجامن یوسف نے پشور تے ہنکو زبان نال اپنی محبت دا اظہار کردے ہوئے ہنکو زبان وچ خوبصورت گون تیار کیتا ہے۔ گون دی شاعری بینجامن یوسف دی ہے تے پشور دے معروف سنگر ذوالفقار بھٹی نے اپنی سریلی آواز وچ گون گایا ہے۔ بینجامن یوسف تے ذوالفقار علی بھٹی نے اے گون گندھارا ہنکو بورڈ تے گندھارا ہنکو اکیڈمی نوں ہنکو زبان دی خدمات دے اعتراف وچ ڈیڈیکیٹ کیتا ہے تے کاپی رائٹ بھی دے دیتے ہون۔ سونے لوکن سارے کڑیاں پھل کلیاں شرمام نٹے چنتے تارے، سونا شہر پشور اے میرا۔ سوشل میڈیا دے مشہور و معروف ہنکو گروپ پشاوری وائنز نے اپنا آفیشل نام تبدیل کر کے پشاوری فنکار رکھ لیتا ہے۔ گروپ دا مقصد ہنکو زبان دی ترویج دے نال نال سبق کاموز ویڈیوز بنانا ہے۔ 5 بندیاں جنہاں وچ محمد عتیق، فرحان الہی، جاوید، سیام تے نعمان شامل ہن، اس ٹیم نے انتہائی مختصر عرصے وچ عوامی حلقیاں بھرپور پذیرائی حاصل کر لیتی ہے تے انہاں دی ویڈیوز یوٹیوب، فیس بک تے واٹس ایپ تے مقبول ہوندی پئی ہیں۔ گروپ دے ڈائریکٹر محمد عتیق دا کہنا ہے کہ وہ مزاحیہ ویڈیوز دے نال نال سنجیدہ تے سبق کاموز ویڈیو بھی تیار کر دیں تے یہ ساری ویڈیوز ہنکو زبان ہی چوندی ہیں جنہاں دا مقصد ہنکو زبان دا فروغ تے عوام وچ ہنکو زبان دے حوالے نال شعور پیدا کرنا ہے۔ افتتاحی تقریب دے سلسلے بروز ہفتہ 16 فروری 2019 نو میکا اکیڈمی پشتاخرا رنگ روڈ پشور میگا فیسٹیول کروایا جاندہ پیا ہے۔ تقریب صبح 10 بجے سے شروع ہو سی جیری کے شام 5 بجے تک جاری رہ سی۔ تقریب دی آرگنائزر اینڈ میس سکلز اکیڈمی دی ڈائریکٹر انیلا ہون، جدکہ مہمان خصوصی خیبر پختونخوا دے سینئر وزیر محمد عاطف خان ہوسن۔ گندھارا ہنکو بورڈ دے تحت چھپڑے والے ہنکو زبان دے نامور شعرا، ادبا تے محققین دی فہرست شمار ہونے والے جناب نذیر احمد بھٹی، سید سعید گیلانی تے شن شوکت دی کتاباں شام علم، پیپل وطرے تے این شنکاف دی تقریب پذیرائی دا اہتمام کیتا جاندہ پیا ہے۔ تقریب شعرا، ادبا تے محققین شرکت کر سن تے اپنے اپنے خیالات دا اظہار کر سن۔ ہنکو وان اخبار دے ایڈیٹوریل صفحے دے شائع ہونے والے کالمہ تے مشتمل کتاب ہنکو کالم کلامیاں تکمیل دے مراحل چے، اے کتاب گندھارا ہنکو اکیڈمی دے محمد نعمان قیوم نے مرتب کیتی ہے۔ کتاب وچ ہر کالم نگار دے 2-2 کالم شامل کیتے گئے ہن تے کتاب ان قریب منظر عام تے آ جاسی۔ پاکستان دی سپر اسٹار ماہرہ خان نو فلم نگری وچ پچھان بنانے تے عرب انٹرنیشنل فیسٹیول وچ ایوارڈ سی نوازا گیا ہے۔
फेस्टिवल ई दुनिया भर दी नामवर शख्सियात समेत 24 सितारियों ने शिरकत की थी। इस मौके पर माहिरा खान ने फिल्म नगरी पहचान बनाने ते काबिले सताइश करार देंदे हुए अवार्ड से नवाजा गया। PSL 4 की ट्रॉफी आज दुबई अपने जलवे बिखेर सी, जबकि कप्ताना की प्रेस कॉन्फ्रेंस भी तय हुई। PSL दे पाकिस्तान इन मैचों के ऑनलाइन टिकट इस हफ्ते दस्तियाब हो सन। कीमत 500 से 12,000 रुपए तक रखने का फैसला किया गया है। इस दे नाल ही अज दी खबरां खत्म हुई। नवी खबरां नाल वात हाजिर होसियां। अल्लाह हाफिज।